روز سرور بیندے آکول نے کیویں سماما تیرے کوڑے جے بولنے اتا تے ویکھ کیتیاں اکھی امبول نے اے شہر مدینہ جتھے رحمت غفار دی کہندا سماما جیڑا شہر مدینہ ہے سنا جا نام میرا سڑ جاندہ سینہ ہے تیرے نام تھی منو ڈاڈا ایکینہ ہے شکل نہ باوے تیری کال جا ساڑ دی معاذ اللہ زد ایدی اتے ترس آیا سرکارانو چھڑ دیو اینو حکم دے دیتا یارانو وڈا چودری اینو چھڑ دیو رسیاں کھولیاں نے مسجد نبوی چو دڑکی لا دیتی دڑکی سمجھ دیو دوڑ اندھنے قدم اگے نو جا رہا دل پیچھے نو جا رہا اگے جا کے کھلونا ہے آندھا بڑے بڑے جرنیل ویکھے بڑے بڑے حکمران ویکھے پر ایڈے حوصلے والا آج تک کو نہیں ویکھے اوتھے کھلو کے دل وچ سوچا دڑام دا دشمن تے انج نہیں کوئی رحم کمام دا میں کردہ ریا سکتی پر او نرمی وخام دا اے خلق گوائی دیندہ احمد سچیار دی وَإِنَّكَ لَعَلَىٰ ہن جنی تیزی گیا تو دگنی تیزی سے واپس پلٹے نبی علیہ السلام مسجد نبوی دے کچے سے انچ آقا بیٹھا سامنے گیٹ تے نظر ماری سماما کھڑا ہے آقا فرمایا سماما پھر آ گئے ہن سماما کو پوچھو آندہ جی اپنا بنا کے چھڑ کے کہیں دیو پھر آ گئے کیا اسیری ہے کیا رہے ہن کی لینا ہے ہن کیوں آیا ہے کیویں آیا ہے کلمہ پڑھاؤ منو کر لو مرید جی اللہ سچے دی مننا سچی توحید جی تسیو سچے رسول دلوں ہو گئی تائید جی قسم خدا دی نہیں گنجائش انکار دی قاضی صاحب نے بڑی کمال دی گل لکھی ہے اندنے جدے باپ دا نام عبداللہ ہوئے ماں دا نام آمنہ ہوئے دائیہ دا نام حلیمہ ہوئے جن نے عبودیت دے خون وچو وجود پایا ہوئے امن والی گوچ جنم لیا ہوئے اور حلم والا دودھ پیتا ہوئے انہوں محمد ہی کیا جا سکتا ہے اور کچھ نہیں کیا جا سکتا صلی اللہ علیہ وآلہ وسلم تو نبی علیہ السلام دی سیرت دے بے شمار پہلو نے جس طرح رحمت للعالمین ایک پہلو ہے خلق عظیم ایک پہلو ہے کسے پہلو نو بھی چھیڑیا جائے پیغمبر دی حلیم بردباری صلہ رحمی در گزر کرنا آپ دی برداشت یہ سب سیرت دے پہلو نے کہ پیغمبر نے پوری زندگی کسے انسان دی چگلی نہیں کی تھی یہ بھی نبی دی سیرت نبی نے پوری زندگی کسے دی غیبت نہیں کی تھی یہ بھی نبی دی سیرت ہے پوری زندگی پیغمبر نے کسے نو گالی نہیں دیتی یہ بھی نبی دی سیرت ہے پیغمبر علیہ السلام نے اپنی ذات دا بدلہ کسے انسان کو نہیں لیا یہ بھی نبی دی سیرت ہے نبی علیہ السلام نے صلہ رحمی کی تھی درگزر کیتا ہے رشتہ داری نو جوڑ کے رکھیا ہے توڑیا نہیں یہ بھی پیغمبر دی سیرت نبی نے پوری زندگی قطع تلقی نہیں کی تھی اجے تک مکے والے نے کیڑا ظلم ہے جڑا آپ نے نہیں کیتا لیکن پیغمبر علیہ السلام نے کسی شخص تے بدگمانی نہیں کی تھی کسی دے بارے برا گمان نہیں رکھیا کسی بندے دی گل نو چوک کے اگے نہیں کیتا جاسوسی نہیں کی تھی کسی انسان دی عیب جوئی نہیں کی تھی اپنے دل چ نبی نے پوری زندگی کسی دا بغض نہیں رکھیا پیغمبر نے حسد نہیں کیتا نبی نے کسی والو منہ نہیں پھیریا یہ ساری پیغمبر دی سیرت نبی علیہ السلام نے کسی دا حق نہیں ماریا یتیمہ دے مال نہیں کھا دے سودی کاروبار نہیں کیتا پیغمبر علیہ السلام نے کسی دی زمین تے قبضہ نہیں کیتا یہ سب پیغمبر دی سیرت ہن کیڑا پہلو پیغمبر دا بیان کریے ایک پہلو نو چھیڑیا جائے رات مک جائے نہ نبی دی نات مکے نہ پیغمبر دی بات مکے سب تو پہلے نبی علیہ السلام نے صفا دی پہاڑی تے چڑھ کے تبلیغ دا آغاز کرن تو پہلے اپنی سیرت پیش کیتی ہے مشرکین مکہ دے سامنے اپنے دے سامنے نہیں دشمنوں دے سامنے آپ نے فرمایا حل وجدتمونی صادقا او کاذبا
مکے والےو سچا پایا جی جھوٹا؟ اگو جواب آیا ما جربناک الا صدقا، تیرے اندر سوائے سچائی تو آج تک کدی کچھ ویکھے۔ ہن ماشاءاللہ دنا سمجھدار بندے ڈیرے دار برادری والے سارے بیٹھے ہو یار، پیغمبر نے پوری 63 سالہ زندگی جی جھوٹ نہیں بولیا، تے جے اہی جھوٹ بولیے تے ساڈا پیغمبر دی سیرت نہ کوئی تعلق ہے؟ بولو، اسی غیبت کریے، چگلی کریے، گالیاں دئیے، بھیناں نو حصے نہ دئیے، بیٹیاں دے حق ماریے، کادے اہل حدیث آئیں، کادے اہل سنت آ دسو؟ سیرت دے جلسے کرنے بھی ہیں، سننے بھی ہیں، جلسے کروانے بھی ہیں، تو جے پھر سیرت اپنائیے نا، سیرت دا اپنانا اور چیز ہے، سیرت دا منانا اور چیز ہے۔ جو منایا جاندہ ہے نا، یہ کتوں نہیں ملتا کہ آپ دی پیدائش نو منایا جا رہا ہے، جس دن آقا دنیا تو رحلت فرما گئے، یہ پیغمبر دی سیرت نہیں، نہ دنیا دی کسے کتاب سے چیز ملتی ہے۔ نبی علیہ السلام نے پوری زندگی جھوٹ نہیں بولے۔ نبی علیہ السلام فرماندے نے اگر میں کہاں اے صفا پہاڑی دی بیک سائر تو کوئی لشکر تھوڑے تے حملہ کرنا لے تے مان لو گے؟ جواب آیا مان لاں گے۔ فرمایا بغیر ویکھن تو ہی، کہنے لگے بغیر ویکھن تو ہی ساڈا یقین ہی انہا ہے، ساڈیاں اکھاں دھوکھا کھا سکدیاں نے، محمد تیری زبان جھوٹ نہیں بول سکتی۔ صلی اللہ اچھی کہہ دیو صلی اللہ علیہ وسلم۔ نبی علیہ السلام فرمان لگے پھر تے کام ہی سیدھا ہو گیا ہے، تھانو اتنا اعتماد ہے میری ذات تے کہ میں جھوٹ نہیں بولدا، اتنا اعتماد ہے، تو پھر میں ایک گل کر لگا وہ بھی جھوٹ نہیں، اگر وہ مان لو تو تھوڑی آخرت تے دنیا سنور جائے گی۔ وہ گل کیڑی ہے؟ فرمایا قولو لا الہ الا اللہ، مکے والیو لا الہ الا اللہ پڑھ لو، تفلحو تملکون العرب والعجم، تسی فلاح پا جاؤ گے، عرب و عجم دے مالک بن جاؤ گے۔ جدوں اے لا الہ دی آواز انہاں دے کناں نہ ٹکران دیئے تے قرآن آندا انہم کانوا اذا قیل لہم لا الہ الا اللہ یستکبرون ویقولون ائنا لتارکو آلہتنا لشاعر مجنون۔ کہن لگے معاذ اللہ اس شاعر تے مجنو دے آکے لگ گئے، اپنے 360 چھٹ دئیے، اے دے ایک نو من لئیے، ایک کیویں دی گل ہے، آندا میرا کلہ ہی سارا کچھ کری جاندا ہے، اے ساڑھے 360 جڑے نے سارے مل کے بھی کچھ نہیں کر دے۔ یہ کیسی گل ہے؟ جگاں دے پیر نے جدو مکے دیاں گلیاں چ دعائی دیتی ہے قولوا لا الہ الا اللہ، پھر زبانہ کی نے وَيَقُولُونَ وَقَالَ الْكَافِرُونَ هَذَا سَاحِرٌ كَذَّابٌ، معاذ اللہ کہنے لگے تو جادوگر ہے، تو تے جھوٹا ہے۔ معاذ پہلو کی آندے ہیں بولیا جے سچا ہے کیے ہون کیوں کیا تو جھوٹا ہے؟ پیغمبر دی کوئی زمین دا رولا ہے، صدارت دا رولا ہے، وزارت دا رولا ہے، ووٹان دا رولا ہے، نوٹان دا رولا ہے یا کرسی دا رولا ہے؟ رولا کس چیز دا جدی وجہ تو میرے پیغمبر نے نہ جادوگر تے قذاب آکے ہے؟ کوئی رشتے دے لین دین دا نہیں رولا، رولا کے قرآن دس دے گیا آجا الالہۃ الہ واحدہ، اے رولا ہے۔ جدو تو ہی کہو گے نا اللہ ہی مشکل کشا ہے، اللہ ہی حاجت روا ہے، اللہ ہی مختار کل ہے، اللہ ہی گنج بخشے رنج بخشے لج پالے غریب نوازے، اللہ ہی داتا ہے، جدو ایک اللہ کہو گے لوکی کہن گے وہابی ہو گئے، بول دے نہیں۔
یہ تو حضرت پروفیسر طاہر القادری صاحب نے بھی اگلے دن فرمایا ہے. انہیں کہا جڑے لوگ آن کے پیران دے قدماں ہی سجدے کر دینے، میں اس گل نو حرام سمجھنا وا. کسے نو سجدہ نہیں کرنا چاہیے، سجدہ صرف اللہ نو پھبدا ہے، او دے نو پھبدا ہے، سجدہ اللہ نو کرنا. تو ہی کہو گے طاہر القادری وہابی ہو گیا. یہ دا مطلب وہابی ہی ایک اللہ نو مان دے. وہ بول دے نہیں یار. میرے نبی نے کیا آجا الالہۃ الہ واحدا ان ھذا لشیء عجاب. یہ کڈی عجیب گل ہے. کیا 360 چھڑیے تے دیکھ نو منیے؟ میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے پونڈان دی کھکر ہلائی. یہودی عیسائی ایرانی تورانی مکی ہاشمی ہندی چینی ملائی بنے سارے دشمن لہو دے تہائے. پڑھو مارو مارو دہائی دہائی. یہ ساڈے علاوہ دا بے ادب جمعہ لئی پھر دا اکو خدا دی خدائی. انہوں نے کیا مجنوع معاذ اللہ شاعر معاذ اللہ جادوگر کذاب. تو آواز آئی میرے محبوب جی جواب تسا نہیں دینا، ہن جواب میں دینا. اللہ کہہ رہے نے کی کہ جواب میں دینا تسا نہیں دینا. ہن لگے نے اللہ جواب دے. انہاں کی کیا ہے لشاعر مجنون. اللہ دینے نون. انہاں کی کیا ہے لشاعر مجنون. اللہ دینے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم. نون سونے مینو دعا دی قسم ہے. رب نو حق حاصل مخلوق چو جدی چاہے قسم چکے، پر مخلوق نو حق حاصل نہیں کہ وہ رب دی صفات تے اللہ دی ذات تو علاوہ مخلوق چو کسے دی قسم اٹھائے. ہاں کئی ایویں منو دودھ پتر دی قسم ہے، منو فلانے پیر دی قسم ہے. بول دے نہیں. ساڈے علاقے جے بےبے اللہ رکھی دا دربار ہے، وہ دی قسمہ لوگ چکی جائیں. بےبے اللہ رکھی دی قسم ہے. اللہ نو حق حاصل ہے. اللہ دے نے والشمس وضحاہا. آجو آجو مولانا نو جگہ دیو جی. والشمس وضحاہا والقمر اذا تلاہا والنہار اذا جلاہا واللیل اذا یغشاہا والسماء وما بناہا والارض وما طحاہا. کہتے اللہ فرماندے نے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم. آئیے میرے رب نے کیا نون سونیا منو دوات دی قسمیں والقلم منو قلم دی قسمیں جیڑی 17 بن کے لکھ دیئے. ما انت بنعمت ربک بمجنون. ساڈی قلم نے تھانو مجنون لکھیا بھی نہیں تے مجنون آکھیا بھی نہیں. اسی تھانو مجنون لکھیا بھی نہیں تے مجنون آکھیا بھی نہیں. ما انت بنعمت ربک بمجنون. سونیا جڑے پاگل ہوندے نے مجنون ہوندے نے انہاں دیاں نیکیاں دے اجر ملدے ہی نہیں. وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونَ. سونیا سی تھانو اجر تھوڑیاں نیکیاں دے اینے دیاں گے جڑے کدی مکن والے ہی نہیں.
کیوں؟ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. تسی خلق عظیم دے پہ کرو. ہن بندے دے اخلاق دا پتہ کرنا ہے، او دے کردار دا، تے سب تو پہلے او دی بیوی نو پوچھو. مثلا دنیا داری چ بندے دی بیوی نو پوچھو کہ حضرت علی چودھری صاحب، حاجی صاحب گھر چ انہاں دا رویہ کیویں دا، تھوڑے نال انہاں دا رویہ کیویں دا. آؤ میں پیغمبر دیاں بیویاں کو پوچھاں اپنیاں ماواں کو کہ نبی علیہ السلام دا گھر بیویاں نا اخلاق کیسا سی. سب تو پہلا اخلاق دا جڑا نمبر ہے نا وہ ہے بیوی. حضرت اماں جی عائشہ کہہ جو صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے نبی نے پوری زندگی کسے بیوی نو چپیڑ نہیں ماری. وہ تھی کدے بہی ہو، تھی کدے آئے ہو، تھی کدی یہ اٹھ کے باہر جاندے ہو، کدی اندر ہوندے بیٹھا آئے نو پھڑ کے تھلے. پوری زندگی کسے بیوی نو چپیڑ نہیں ماری، کسے بیوی نو چڑکیا نہیں، کسے بیوی نو گال نہیں کڈی. ہن ساڈے کئی بندے او جب تک زنانی نو کٹن انہاں نو روٹی نہیں ہضم ہوندی، تے یا کو دو چار گالاں ٹھپ نہ لین بیوی نو، وہ آندے نے بھی سانو پانی باج پینے پہلو گالاں تے کڈ لی. یہ ساڈے اکثر گھراں دے اندر مرض ہے. ساڈے جڑے بزرگ نے نا کئی، انہاں دی گھر چ زبان بڑی گندی ہوندی ہے کئیاں دی. نہ وہ دھی ویندے نے، نہ نو ویندے نے، نہ گھر دے وچ کوئی عورت ویندے نے، گال اتھوں کڈدے نے، اللہ ہی معاف کرے. او بھئی جس پیغمبر دی سیرت دا جلسہ کرا رہے ہو، سن رہے ہو، کر رہے ہیں، اس نبی نے تے پوری زندگی کسے بیوی نو چپیڑ ہی نہیں ماری. تو کیوں مارنا ہے؟ اگر تو اپنی بیوی تے ظلم کرنا ہے، تیرا پیغمبر دی سیرت نہ تعلق کی ہے؟ بولیے. آمینہ دلال فرماندے نے قیامت دا دن ہوئے گا، اللہ دی عدالت لگی ہوئے گی. سنگاں والی بکری نے بغیر سنگاں والی بکری نو ماریا ہوئے گا. اللہ سنگاں والی بکری دے کولوں بغیر سنگاں والی بکری نو بدلہ لے کے دین گے. تے جے اے جانور کسے نو جانور مارے تے رب نے انہوں معاف نہیں کرنا، تے تو بیوی نو کٹے تینوں رب معاف کر چھڑے گا. تو کسے غریب آدمی تے ظلم کرے تینوں معافی مل جائے گی. اماں جی عائشہ فرماندیاں نے مارنا تے دور دی گل ہے، کسے بیوی نو کدی چڑکیا بھی نہیں سی. آپ دیاں 11 بیویاں سن، ایک روایت دے مطابق 13 بیویاں سن. 2 بیویاں ریحانہ نام دیاں آئیاں، آپ نے انہاں نو طلاق دے دیتی. 11 بیویاں 1 2 3 نہیں جے 11 ساڈیاں ماواں سن. تے ایک دن ساریاں بیویاں کٹھیاں ہو کے بہ جاندیاں نے. اللہ دے رسول آن گے، اسی اج مطالبہ کرنا ہے کہ کیسر و کسرا دیاں عورتاں انہا زیور پاندیاں نے، سانو بھی چاہیدہ ہے. آمینہ دلال آئے، ساریاں بیویاں کٹھیاں ہوئیاں نے. آقا فرماندے نے خیر ہے اج کٹھیاں ہوئیاں ہو. اللہ دے رسول کچھ نہیں فرمایا، نہیں کچھ تے ہے، جدو تسی کٹھیاں ہو جو کچھ تے ہوندہ ہی ہے. اماں جی عائشہ فرماندیاں نے سونیا اینا نہیں دسنا تے میں دس دینیاں، اسی اج کٹھیاں ہوئیاں واں، کیسر و کسرا دیاں عورتاں انہا زیور پاندیاں نے، سانو بھی چاہیدہ ہے. آخر اسی تھوڑیاں بیویاں تھوانو اللہ نے شان کٹ دیتی ہے. آقا فرماندے نے عائشہ دنیا دے مال دا مطالبہ تے محمد دا گھر میں 1 مہینہ تھوڑے گھراں چ آਉਣਾ ہی نہیں. کسے بیوی نو نہیں چڑکیا کہ تھی مال مانگ دیا ہو، یا کوئی اللہ معاف کرے کوئی ان بیویاں نے اچھی کلام چ گل فرمایا 1 مہینہ نہیں آنا تھوڑے گھر. 29 دن گزرے نے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام تھوڑی میری ماں عائشہ دے گھر تشریف لائے. اجے آقا نے قدم حجرے چ رکھے آئیے تے اماں جی فرماندیاں نے سونیا تسی فرمایا سی 1 مہینہ نہیں ہونا، اج تے 29 دن اجے ہوئے نے، مہینہ تے ہویا ہی نہیں، اجے 29 دن ہوئے. واہ ماں عائشہ میں تیری محبت تو بھی جگ وار دیاں، تو بھی گن گن کے دن کیویں کڈے. ایویں آخر کو بندہ کو دن گندا ہوئے تو پھر ہی پتہ ہوندا ہے نا اج 29 دن ہے. تے آقا فرماندے نے عائشہ
پریشان نہ ہو، عربی مہینے 29 دنوں دے بھی ہوندے نے۔ ادھروں میری ماں دا بستر ہے تے آسمان تو جبریل قرآن لے کے آ جاندا ہے۔ میرے محبوبہ اپنیاں بیویاں نو کہہ دیو اگر دنیا دا مالو منال چاہیدا ہے مال لیندیاں جاؤ، نبی دے گھر چوں نکلدیاں جاؤ۔ اللہ اللہ آقا فرماندے نے اے شاورا تینوں مال چاہیدا ہے کہ آمینہ دا لال چاہیدا ہے؟ اپنے باپ ابو بکر نہ مشورہ کریا۔ ایک کتاب التفسیر صحیح البخاری دی حدیث سنان دیا، وہ قصہ کہانی نہیں سناندا پیا۔ تے اما جی عائشہ دا جواب سنو جدو آقا نے فرمایا نا عائشہ باپ ابو بکر نہ جا کے مشورہ کریا تینوں مال چاہیے کہ آمینہ دا لال چاہیے؟ تے اما جی فرماندیاں نے سونے ایک گل دا جواب تسی بھی دیو نا، قرآن حدیث سنن تو بعد میں اپنے باپ ابو بکر دے دروازے تے مشورہ کرن جاواں گی میرا ایمان سلامت رہ جائے گا۔ یہ کون کہہ رہی ہے؟ اما جی عائشہ کہہ رہی نے، فرما رہی نے سونیا قرآن سنن تو بعد حدیث سنن تو بعد میں باپ ابو بکر نہ، میں کہ مولوی دی گل نہیں کردا پیا، اج میں تینوں حدیث سناواں قرآن سناواں میری جماعت دے علماء سنان تے تو گیا میں اپنے مسجد دے مولوی نہ مشورہ کراں گا حدیث مننی ہے کہ نہیں؟ میں فلانے امام نہ حدیث تے ٹھیک ہے میری عقل دے خلاف ہے میں نہیں مندا، حدیث تے ٹھیک ہے میرے امام دے قول دے خلاف ہے میں نہیں مندا، حدیث تے ٹھیک ہے میرے مفتی دے فتوے دے خلاف ہے اسی نہیں مندے معاذ اللہ۔ اور میرے بھائی اما عائشہ فرماندیاں نے سونیا قرآن حدیث سنن تو بعد میں اپنے باپ ابو بکر نہ مشورہ کرن جاواں گی میرا ایمان سلامت رہ جائے گا۔ اگر اما عائشہ قرآن حدیث سنن تو بعد باپ صدیق نہ مشورہ کرن جائے او دا ایمان تے مکمل نہیں ہوندا رہندا، تے اج تو نبی دی حدیث سنن تو بعد قرآن سنن تو بعد اپنے مولوی پیر امام کسے گدی نشین نہ مشورہ کریں تیرا ایمان تے اوتھے ہی ہے۔ میرے پیغمبر نے ویکھ لو کسے بیوی نو چڑکیا نہیں، کسے بیوی نو ماریا نہیں، کسے بیوی تے لوگو کسے بیوی نو گالی نہیں کڈی۔ اے ویکھ لو مطالبہ کیڈا وڈا کیتا ہے، اے نبی دی سیرت ہے، اے پیغمبر دا اخلاق ہے۔ آئیے میں ایک اور روایت بیان کراں۔ اما جی عائشہ صدیقہ دے کول ایک قبیلہ بنی سواد دا بندہ ہوندا ہے، آندا ہے ماں جی نبی دی زندگی دا کوئی واقعہ سنا دیو۔ تے اما جی فرماندیاں نے میرا دل کردہ سی کہ آقا میرے ہتھاں دی پکی روٹی کھان ناشتہ میرے کو کرن، ادھروں حضرت حفصہ دا دل کردہ سی کہ آقا علیہ السلام ناشتہ میرے ہتھاں دا کرن۔ تے حفصہ ورگا ناشتہ پوریاں بیویاں جو کوئی بیوی تیار ہی نہیں سی کر سکتی، نبی علیہ السلام نو سب تو زیادہ پسند سی تے اما حفصہ دے ہتھاں دا ناشتہ پسند سی۔ تے اما جی عائشہ فرماندیاں نے آج آوے پھر حفصہ دے کرو ناشتہ بھیجے ہاں جی میں کر لینی ہے پتا بول دے نہیں۔ نبی علیہ السلام کسے بیوی دے بھی گھر ہوندے نا ناشتہ سویرے اما جی حفصہ ہی بھیجنا ہوندا سی، حضرت عمر دی بیٹی نے آئی لونڈی ناشتہ لے کے روٹین دے مطابق، ماں عائشہ نے پیالہ پھڑ کے پواں کے ماریا ویڑے دے اندر، ناشتہ رڑ گیا پیالہ ٹوٹ گیا۔ تے اما جی فرماندیاں نے میں بہ جانیاں تے ذہن چے گل آوندی ہے عائشہ تیری اج خیر نہیں، ناشتہ بھی روڑ چڑھائی جیڑا نبی نو بڑا پسند سی تے پیالہ بھی حفصہ دا توڑ چڑھائی۔ اما جی فرماندیاں نے میں اسے ہی پریشانی دے عالم دے اندر ایسرا نظر اٹھائی ہے جگاں دے پیر دے چہرے تے ویکھے ہے او پنڈ والے ہو۔ اما جی فرماندیاں نے پیالے دے ٹوٹن تے ناشتے دے رڑن دا پتا نبی دے چہرے دی سلوٹ تو نہیں لگیا، نبی دی مسکراہٹ تو لگیا ہے۔ اے اخلاق آقا ہسی جان دے میں آقا فرماندے نے عائشہ ہن حفصہ دا ٹوٹا پیالہ تو رکھے گی تیرا ثبوتہ پیالہ حفصہ دے کر جائے گا۔ اے جی میرے نبی دا اخلاق۔ ایک دفعہ آقا نہا کے نکلے نا تے ماں جی عائشہ نے جوان دا آٹا نبی دے جسم دے مال دیتا،
فرمایا شاہ یہ کی میں اللہ رسول سنیا ہی میل چنگی لگتا، فرمایا پہلو ملنا ہی، ہوں میں نہا کے نکلا ہوں مرے چل میں پھر نہا لینا۔ تسی تے بیوی دی اینی گل بھی برداشت نہیں کر دے، دستی گال تے ٹھا گال، یہ بھی اللہ دیاں بندیاں نے کمی کتائی ہو جاندی۔ تے بیویوں تسی بھی اپنے خامداں دا ادب کریا کرو، احترام کریا کرو۔ نبی علیہ السلام نے فرمایا کہ اگر زمین تی دھرتی تے ادب سمجھ کے سجدہ کرنا جائز ہوندا تو میں بیوی نو کہندا اپنے خامد نو سجدہ کردا۔ اور ایک روایت چاہتا ہے خامد دی پیپ چلدی ہوئے نا جسم چو تے بیوی اپنا منہ رکھ کے دی پیپ نو چوس بھی لے پھر بھی اپنے خامد دا حق ادا نہیں کر سکتا۔ اس واسطے میری ماں بہنوں بیٹیوں تسی بھی اپنے خامد دی عزت کرو، احترام کرو، آنر کریا کرو، انہاں دی بے ادبی نہ کریا کرو۔ نبی پاک نے فرمایا اگر تیرا خامد تیرنا ناراض ہے ساری رات تہجد پڑھو تو آواز آؤندی ہے منو تیری تہجد دی لوڑ ہی کوئی۔ آمینہ دے لال دا اخلاق ویکھو کتنا اللہ ہے، کسے بیوی نو چڑکیا نہیں، ماریا نہیں، گالی کڈی نہیں۔ نمبر 2 اگر نبی دے اخلاق دا پتہ کرنا ہے، سیرت دا پتہ کرنا ہے تے نبی دے ایک خادم نے حضرت انس رضی اللہ تعالی عنہ، یہ چھوٹے جے بچے نے جدو جگاں دے پیر مدینے ہی تشریف لے آؤندے نے تے انس دی ماں ام سلیم بڑی غریب عورت ہے، مدینہ جی کدی کوئی تحفہ لے کے آ رہا، کوئی لے کے آ رہا، کوئی حضرت ام سلیم نے بچہ انگلی نہ لایا چھوٹا جہا تے لے کے نبی علیہ السلام کو آ گئی، اللہ دے رسول میں جدن اس بچے نو رب کولو مانگ کے لیا سی اللہ منو بیٹا دے انہوں تیرے نبی دی خدمت واسطے وقف کر دیاں گی تے محبوب جی آپ میرے بیٹے نو قبول کرا تھوڑی خدمت کرے گا تے 10 سال انس نے خدمت کی تھی، 10 برس طویل برس تے پوچھن والا پوچھتا انس 10 سالہ جے نبی نو کیسا پایا تے حضرت انس صاحب نے کدی نبی نے اوے انس کہہ کے بھی نہیں بلایا۔ ہائے وہ تساں بھی تے ڈیریاں تے ملازم رکھے نے نا گال تو بغیر بول دے ہی نہیں، تساں بھی تے نوکر رکھے نے نا چھوٹی جی غلطی تو مار مار کے چمڑی لا دیندے ہو۔ جس نبی دا کلمہ پڑھیا جائے، جس نبی دے امتی ہو انہیں 10 سال چو اوے انس کہہ کے بھی نہیں بلایا۔ اور دوجی روایت ہوندی ہے حضرت انس صاحب نے کدی مینوں اوف بھی نہیں آکھیا، اوف سب تو کم تر لفظ۔ اس واسطے جڑا اپنے ملازم نو، خادم نو، نوکر نو گالیاں دیندا ہے وہ اپنی آخرت دا فکر کرے، قیامت نو اس گالیاں دے عوض تیریاں نیکیاں تیرے نوکر نو دتیاں جان گی جدو ایک نیکی دی ضرورت پڑے گی۔ ایک نیکی اپنے بہن بھائیاں رشتہ داراں عزیز و اقارب کو لین جائے گا، تینوں تیرے بیٹے، تیری بیوی، تیرے بہن بھائی ایک نیکی نہیں دین گے تے گالیاں کٹ کے اپنے ملازماں نو اپنی نیکیاں ضائع نہ کر۔ جس پیغمبر دی سیرت سن رہے ہو، سیرت رحمت للعالمین اور رحمت للعالمین او شخصیت سی جن نے کسے اپنے ملازم نوکر نو کدی چڑکیا نہیں، دبایا نہیں، گالی نہیں دیتی۔ اگے آئیے آقا دے صحابہ نے سونیا اے جڑے نوکر ہاں رکھے نے انہاں کو غلطی ہو جائے تے کم تعفو عن الخادم، انہاں نو کنی کو دفعہ معاف کرنا چاہیے؟ 1 ہاری 2 ہاری 10 ہاری 20 ہاری؟ آقا فرماتے ہیں اوف کل یوم 70 مرہ، یہ کو 70 مرتبہ بھی غلطی ہو جائے نا انہوں 70 مرتبہ اللہ دی رضا واسطے معاف کر دے۔ تو ہاں کدی 7 دفعہ نہیں کیتا، 70 دفعہ دور دی گل بول دے۔ بڑے بڑے لینڈ لارڈ، بڑے بڑے مالدار، بڑے بڑے فیکٹریاں دے مالک، انہاں دی زبان اتنی گندی ہے، اویندے نہیں فلانی جگہ تو گارڈ نے جی انہوں گولی مار چھڑی ہے، کیوں ماری ہے؟ وہ دی زبان نہیں سی چنگی۔ نہیں دے ملازم دا کی کام ہے مالک نو گولی مار دے؟ مالک دا اپنا رویہ ٹھیک ہوئے، اور جو آپ کھانا ہے اپنے خادم نو کھوا، کوشش کر انہوں سامنے روٹی بٹھا کے کھوا۔ ہن کی ہے خادم بار مرن ڈے نے، نوکر بار مرن ڈے نے، آپ چنگا چوکھا بہ کے اندر کھان ڈے۔
کئی دفعہ تصویر ہوندیاں نے بچی نال خادمہ ہوندی ہے پراں بیٹھی ہے وہ ٹیبل دے اوتے اپنے گل شرلے اڑان دے وہ بچی نو پراں کھلا رہا انہوں کو پوچھدا ہی نہیں تو بھی کوئی چیز کھانی ہے کہ نہیں. پیغمبر دا کردار ہے. نبی علیہ السلام مسکینانہ غریبانہ اینا پیار کر دے اینا پیار کر دے. اللہم احینی مسکینا و امیتنی مسکینا واحشرنی فی زمرۃ المساکین. میرے آقا سواد دعا کر دینا ادھر میرے حال دیکھو. اللہ مینو مسکینہ چو زندہ رکھی اللہ مسکینہ چ ماری اللہ قیامت نو مسکینہ چو اٹھائی. تے اماں جی عائشہ فرماندیاں نے سونیا اینی تھانو اللہ نے عظمت تے شان نہ نوازیا ہے تے دعا کیویں دی کرن دے ہو. مسکینہ جو اٹھائی مسکینہ جو ماری مسکینہ جو قیامت نو زندہ کری. تے تھانو پتہ ہے صحابہ صفا والے کون سن؟ مساکین سن. میرے نبی نے دودھ دا پیالہ گھر آیا ہے کلیا نہیں پیتا پہلو 17 نو پیایا تے بعد چ آپ پیتا 17 نو. ادھر میرے حال ویکھو جتھے 17 نے منہ لا کے پیتا نا اوتھے ہی ابو ہریرہ نے منہ لا کے پیتا تے جتھے 17 نے منہ لا کے پیتا اسی جگہ تے منہ لا کے آمینہ دے لال نے پیتا ہے. آج کل پیر ہے مریداں دا جھوٹا کھاندے ہی نہیں. پیر دی منجی الگ پیر دا بستر الگ او دا جگ الگ او دا چھابا الگ گلاس الگ. تھانوں پتہ ہے برتن جنہاں دے الگ ہوندے نے تھانوں پتہ ہی بول دے نہیں ہونے ہر چیز الگ. تے میرا پیر اپنے مریداں دا جھوٹا بھی کھان دیا ہے تے نال دعاواں کردا ہے. آقا فرماندے نے عائشہ کان کھول کے سن لے احب المساکین مسکینہ نہ تو ہی پیار کریا کر. یہ جڑے غریب لوگ نے مساکین نے انہاں قیامت نو 500 سال پہلے امیراں نالوں پہلو جنت چ جانا ہے. امیراں نے 500 سال بعد جانا ہے. تے عائشہ تو بھی انہاں مسکینہ نہ احب المساکین وقربہم انہاں مسکینہ نہ محبت کریا کر انہاں نو کول بٹھایا کر. ان اللہ یقربک یوم القیامہ قیامت دا دن ہوئے گا اللہ تینوں بھی اپنے عرش دے پائے دے قریب بٹھا لوے گا. اس واسطے غریباں نہ پیار کریا کرے نبی دا اخلاق ہے. ہن تے بہن غریب ہوئے تے بھرا کو چارہ نے آ جانو بہن نو بہن ہی نہیں آندا بول دے نہیں. بھرا ایک غریب ہے تے دوجا بھرا جڑا امیر ہے اودی دھون چ سریا ہی بڑا وڈا وڑیا. وہ غریب بھرا کو رشتہ لیندا بھی نہیں تے دیندا بھی نہیں. کیوں؟ وہ غریب ہے تے باہروں پتہ نہیں کتھوں لے کے آنی سو وہ عرشاں تو ڈگی ہے. تو اپنیاں بیٹیاں باہر لوکاں نو دینا ہے تے لوکاں نے اپنے گھر لے آنا ہے. اولین جیڑی ترجیح ہے نا وہ اپنے بھائی نو دیو کھا غریب ہے بہن نو دیو کھا غریب ہے. میرے بھائی ایدہ نہ ہی صلہ رحمی ہے. رشتہ داری نو جوڑو توڑو نا. غریب بھرا نو پھڑ کے نال لا بہن نو پھڑ کے نال لا. نبی علیہ السلام نے ترزائی بہن نو ویکھ لو ہنین دے موقع دے اتے کنی VVIP پروٹوکول دیتا ہے. نبی علیہ السلام جدو مکے دے چڑھائی لگے نے کرن ایک شورا دا اجلاس ہویا ہے مدینے دی سرزمین چ مسجد نبوی چ. ایک صحابی نے ایدہ نا حضرت حاتب بن نبی بلتہ رضی اللہ تعالی عنہ انہوں نے کی کیتا ہے جاسوسی دا لیٹر لے کے ایک بی بی نو دے کے دے مکے نو توڑ دیتا ہے. او فلانا مکے جی چودھری انہوں جا کے دیا تو لیٹر چ سارا کچھ لے چھڑیا پھر صحابہ نے تھوڑے بارے جو فیصلہ کر لیا مکے دے چڑھائی کرنا لے نے تیاری کر لو. یہ ہن ایڈا وڈا جرم ہے نا جیڑا اپنے ملک دی جاسوسی کردا ہے دشمن نو او دی سزا موت ہے. یہ چھوٹا جرم نہیں. یہ بندہ اتھوں نکلیا بی بی نکلی ہے تے روزہ کھا کے ایک جگہ اتنے پہنچی ہے تے آسمان تو جبریل آ گئے محبوب جی او بی بی جاسوسی دا رکا لے کے فلانی جگہ تے پہنچ گئی. آقا نے فرمایا علی اڑاؤ زبیر اڑاؤ ابو مرشد ادھر آؤ. صحابہ نو بلایا فرمایا جاؤ روزہ کھا کے ایک جگہ اتنے بی بی جاسوسی دا رکا لے کے جا رہی ہے کو لے کے آؤ. حضرت علی آندے نے جتھوں دا پیغمبر نے دسیا سی نا
اس جگہ تے ہی پہنچے بی بی نو 1 انچ نہ اگے پایا نہ پیچھے پایا. دیکھو نبی دی زبان سے کنی صداقت ہے. بول دے نہیں. حضرت علی آندھر بی بی رکا دے دے تیرے کو جاسوسی جا. انہوں نے کہا میرے کو ہے ہی نہیں. اے میرا سامان جی پھول لو. سارا سامان پھولیا کوئی رکا نہ نکلیا. ابو مرشد آندھے نے علی جی دے کو رکا نہیں. ابو مرشد آندھے نے ابو مرشد نو حضرت علی آندھے نے ابو مرشد اے بی بی جھوٹی ہو سکتی ہے سانو بھیجن والا محبوب جھوٹا نہیں ہو سکتا صلی اللہ. کیوں؟ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن. بولو ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن. کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں. سونا ایہو جہا جگ وچ لب دئی نہیں. آکھے آپ خدا جبریل تو جا میرے نبی نو لے آ فلک سجدئی نہیں. آئیے ذرا غور کیجئے. میں حضرت علی آندے نے بی بی میں تیرے جسم دے کپڑے اتار کے تلاشی لواں گا کیونکہ جس ہستی نے سانو مدینے جو بھیجے ہے وہ دی زبان چو نکلن والی بات غلط نہیں ہو سکتی. جہان غلط ہو سکتا ہے محمد دی زبان غلط نہیں ہو سکتی صلی اللہ علیہ وسلم. بی بی آندی پرانو منہ کرو پرانو صحابہ نے منہ کیتا نے سر دیاں میڑیاں جو رکا کٹ کے دیتا. رکا مسجد نبوی چ لیا گیا. قرآن مچ گیا. خاطب نبی بلتا نے رکا لے کے کوئی آندے نے مرتد ہو گیا. کچھ کہنے لگے منافق ہو گیا. حاتم نبی بلتا بھی چوٹھے سونیا یہ فیصلہ صادر کر لگیا پہلو مینوں پوچھ لو نہ میں مرتد ہویا نہ منافق ہویا. میرے بیوی بچے مکے چ نے بھن بھائی اوتھے نے میں کہا کہ کافر میرے بچیاں نو مار نہ دین. بچیاں دی محبت چان کے اللہ رسول رکا لے بیٹھے. حضرت عمر آندے نے میان تلوار چو عمر نے کڈی یہ سونیا یہ سب غلط کہہ رہا ہے. اشارہ کرو یہ گردن ہوئے عمر دی تلوار ہوئے. آقا فرماندے نے عمر تینوں پتہ نہیں حاتم بن ابی بلتا بدری صحابی ہے تے بدریاں نو رب نے آسمان تو چان کے کیا سی اے مالو بما شئتم قد غفرت لکم. اوے بدریو اج تو بعد تسی جویں دے مرضی عمل کرو میں تھانوں قیامت تک معاف کر چھڈیا ہے. جے رب نے عمر معاف کر چھڑیا تے ہی کون سزا دین والے. او بول دے نہیں. چنگی ماڑی سجنا کولو کیوں جی ربانی صاحب چھوٹیاں چھوٹیاں غلطیاں تے یاریاں نہ چھڈیا کرو. پیسے یار نے نہیں دیتے چنگا تیرا میرا مرن جی ہن مک گیا تو پیسے نہیں دیتے لینے کدے کو ہن کل نو جے دے لیندا. او بول دے نہیں. ایتھے لے کے اللہ ویلی ہوندے نے آندے نے پھر اللہ دین والا اللہ کرے ماری جائے. چنگی ماڑی سجنا کولو کئی واری ہو جاندی یار یاراں دے گلے نہیں کر دے اصل پریت جنان دی. مکے دے چڑھائی کیتی ہے ایک صحابی آندا ہے الیوم یوم الملحم. اج کافراں دے گوشت کرن دا دن ہے. کافراں دے گوشت کرن دا دن ہے. نبی علیہ السلام دے کان چ آواز پئی ہے. آقا دے کندھے تے ہاتھ رکھ کے آندے نے الیوم یوم المرحم. اج رحم کرن دا دن ہے. کی کرن دا اے جے اخلاق ہے جے رحمت للعالمین. اج رحم کرن دا دن ہے. صحابیو ایتھے کٹھے ہو جاؤ باہر. مکے تو باہر ہی صحابہ نو کٹھیاں کر لیا. دھیان نہ گل سن لو. جڑا اگے لگ کے دوڑ پے انہوں کچھ نہیں کہنا. جڑا اگے لگ کے دوڑ پے انہوں کچھ نہیں کہنا. جڑا حرم چا جائے انہوں کچھ نہیں کہنا. جڑا اپنے گھر وڑ کے دروازہ بند کر لے انہوں کچھ نہیں کہنا. بیماراں نو کچھ نہیں کہنا. بڑھیاں نو کچھ نہیں کہنا. بیبیاں نو کچھ نہیں کہنا. بچیاں نو کچھ نہیں کہنا. جڑا حکیم بن حزام دے گھر چلا جائے کچھ نہیں کہنا. ابو سفیان دے گھر ٹر جائے کچھ نہیں کہنا. حضرت عمر آندے نے حضرت پھر سیدھی طرح کہہ دیو کسے نو بھی کچھ نہیں کہنا باقی رہ کیڑا گیا. میرے بھائی یہ ہن جڑے سن نا دے باوجود 2000 قیدی بنا کے حرم دے سین چلین دے
جتھے ہون بیت اللہ دا دروازہ نا اللہ تانوں سارے نوں مکہ مدینہ وفائے ادوں بھی اتھے ہی سی نبی علیہ السلام بیت اللہ دی دہلیز دے وچ کھڑے نے اس طرح ہاتھ پائے نے تے اج خطبہ کتھوں شروع کیتا ہے لا الہ الا اللہ وحدہ انجز وعدہ ونصر عبدہ وہزم الاحزاب وحدہ آقا فرماندے نے مکے والےو تساں میرے تے اوجریاں رکھیاں مینوں او بھی یاد ہے مکے والے ہو میرے گل چ کپڑے پا کے وٹ دیتے مینوں او بھی یاد ہے مکے والے ہو میریاں جوان بیٹیاں نو طلاقاں دتیاں اج مینوں او بھی یاد ہے مینوں تساں شیب ابی طالب دی جیل چ 2.5 سال تک قید کر چھڑیا ہے بیوی بچیاں سمیت میں درختاں دے پتے کھا کھا کے گزارا کردا رہیا مینوں او بھی یاد ہے میری زنیرہ دیاں اکھاں چ تسا گرم سلائیاں کر کے پھیر دیتیاں مکے دے دیواراں دے وچوں اج منوں زنیرہ دیاں چیخاں آ رہیاں نے مینوں بھی یاد ہے کتے تسا میری سمیہ نو دو اٹھا نہ بن کے جسم دو ٹکرے کر دیتا مینوں او بھی یاد ہے میرے خبیب نو مکے دے چوک چ سولی تے ٹنگیا مینوں او بھی یاد ہے کتے تساں میرے بلال دیاں لتاں چ رسے پا کے مکے دیاں گلیاں چ کھچیا صدیقی صاحب رومال دیو مکے دیاں گلیاں چ کھچیا مینوں او بھی یاد ہے اوے کیڑا ظلم ہے جڑا تساں میرے تے نہیں کیتا کوئی ایسا ظلم تے دسو کتے تساں مینوں مذمم آکھیا کتے تساں میرے قتل دے منصوبے بنائے کتے تساں مینوں مکیوں کڈن دیاں سازشاں کیتیاں کوئی ایک گل تے دسو نا کیڑی گل ہے جیڑی مینوں یاد نہیں اللہ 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 کوئی ایک گل دسو تے پر مینوں دسو میں محمد تھوڑے نال سلوک کی کراں کہن لگے تو بھی کریم ہے تیرا باپ بھی بڑا کریم سی آقا فرماندے نے میں چاہواں تے مکے دی اٹ نہ اٹ وجا دیاں پر مینوں دسو میں اج تھوڑے نال سلوک کی کراں دے تو بھی کریم ہے تیرا باپ بھی بڑا بڑا کریم سی تے آقا فرماندے نے انتم الطلقاء لا تثریب علیکم اليوم اوے مکے والےو جویں یوسف نے بھراواں نوں معاف کیتا سی جاؤ میں محمد نے تھانوں معاف کر چھڈیا ہے اے جے صلہ رحمی اے صلہ رحمی کیڑا دکھ ہے جیڑا مکے والیاں نے میرے محبوب نو پہنچایا نہیں دسو اینے دکھ تھوڑے رشتہ داراں تھانوں نہیں دتے تو تے نکی نکی گل تو بھرا نہ مرن جیون مکا لینا رشتہ لیا نہیں دتا نہیں کوئی جائیداد دا اونچ نیچ ہو گئی ہے نکی جی گل تو اسی مرن جیون مکا لینا نال پترا نو آندا ہے میں مر گیا تے میرے بھرا نو میری چارپائی نو ہاتھ بھی نہ لان دیا یعنی تو قطع تلقی کردا مر گیا تے پھر تو جنت چ نہیں جا سکتا لا يدخل الجنت قاطع جڑا بندہ قطع تلقی وردا ہے جنت چ کبھی بھی داخل نہیں ہوئے گا اور دوسری حدیث سنو میں اگلے دن حدیث پڑھی میرے روڑے ہو گئے فرمایا جیڑا بندہ 1 سال تک اپنے بھرا نہ اپنی بہن نہ اپنے عزیز نہ اپنے دوست نہ 1 سال تک ناراض رہندا ہے اللہ او دے نامہ اعمال چ ایک قتل دا گناہ درج کر دیندا ہے تانوں پتہ نہیں اج کنے بھرا نے جڑے آپس چ ناراض بولیے پنڈا تھاواں چ مرض بڑی وڈی ہے میرے بھائی تقریر سنن تو بعد جا کے اپنے بھرا دا دروازہ کھڑکا کے صلح کر تینوں اللہ دوہرا اجر عطا کرن دے دوہرا یہ نہ جلسیاں دا مقصد تے یہی ہے نا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دے پیچھے نا کوفے دے اندر 1.5 لاکھ 2 لاکھ دا اجتماع ہوندا سی جدوں درس دیندے ہوندے سی تے جدوں دعا کرن لگدے سن نا آندے سن اس مجمع کو قطع تلقی کرن والا بیٹھا اٹھ کے چلا جائے اس ایک بندے دی وجہ تو پورے مجمع دی دعا قبول نہیں ہونی مجمع چ ایک بندہ قطع تلقی کرن والا ہوئے او دی وجہ تو پورے مجمع دی دعا قبول نہیں ہوندی تے قطع تلقی کتنا بڑا گناہ صلہ رحمی اللہ دے عرش تے پائے نہ معلق ہے وہ اللہ نے جڑا تینوں جوڑے گا وہ میں جڑ جاؤں گا جڑا تینوں توڑے گا وہ میں رب ٹوٹ جاؤں گا
جمعرات تے سوار نو بندے دے اعمال اللہ دے کول پیش ہوندے نے. نبی علیہ السلام نے پوری زندگی سوار تے جمعرات دا روزہ نہیں چھڈیا. کیوں؟ کہ میرے اعمال اللہ کو پیش ہون، میں روزے دی حالت چ ہاں. جمعرات اور سوار نو بندے دیاں نمازاں، بندے دے روزے، بندے دیاں نیکیاں اللہ دے سامنے پیش ہوندیاں نے. جنہ دو بندیاں دے دلاں چ بغض ہوندا ہے، رنجش ہوندی ہے، ناراضگی ہوندی ہے، اللہ نے انہاں نیکیاں دا اوتھے ڈھیر لا دیو. جب تک کہ صلح نہیں کرن دے انہاں دی کوئی نیکی بھی میں قبول نہیں کروں. بولو پیغمبر دی سیرت قطع تلقی نہیں، صلہ رحمی ہے. مکے والے نالوں زیادہ نبی نو کنے دکھ زیادہ دیتے نے؟ دسو تھانوں تھوڑے رشتہ دار اینے دکھ نہیں دیتے. نبی علیہ السلام نے معاف کیتا ہے. یہ 2000 دا 2000 ہی پڑھ لیندا ہے. وانا شہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ. یہ 2000 کلمہ پڑھ کے مسلمان ہو گیا. تے نبی علیہ السلام نا بیت اللہ دی دہلیز تے دروازہ نہیں جتھے ملتزم ہے تھلے ٹھول آ کے بیٹھے تے صحابہ نے ایک قیدی پھڑ کے لے آندا. یہ کون ہے؟ یہ واشی ہے، جنہوں واشی بن حرب نہیں کیا جاندہ، جنہیں حضرت امیر حمزہ نو جنگ غزوہ احد چ شہید کیتا سی. حضرت امیر حمزہ دیاں اکھاں کڈیاں، اے پورے کٹے، کلیجہ کڈیا، ہندا نو دتا. یہ او واشی آیا جدو میرے پیغمبر دیاں اکھاں دے سامنے آیا. آقا فرماندے نے واشی بہ جا، تینوں کلمہ باج پڑھاواں گا، پہلو مینوں میرے چاچے امیر حمزہ دی داستان شہادت تے سنا. سیر و علام النبلاء چ علامہ ذہبی لکھدے نے جدوں انہیں حضرت امیر حمزہ دی شہادت دا واقعہ شروع کیتا نبی دیاں ہچکیاں بج گئی. پیغمبر دی داڑھی چ آنسو تھلے گر رہے نے. تے آقا فرماندے نے واشی کلمہ پڑھ لے، پر میری آنکھاں دے سامنے نہ آئی، مینوں میرا چاچا امیر حمزہ یاد آئے گا. اللہ اللہ اے واشی جڑا ہے کلمہ پڑھ لیندا ہے. تے آپ نے فرمایا واشی میری آنکھاں دے سامنے نہ آئی. اے وہی واشی ہے جنہیں مسلمہ کذاب جھوٹے بے ایمان مرتد نو جہنم رسید کیتا ہے. جدن انہوں انہیں قتل کیتا ہے واشی آسمان نو منہ اٹھا کے آندا ہے اللہ جڑا میں نبی دے چاچے امیر حمزہ نو شہید کیتا سی، اللہ میں وہ بدلہ جھکا دیتا ہے. ایک ہور آیا ہے، ایک کون ہے؟ حبار بن اسود ہے جنہیں میرے پیغمبر دی بیٹی نو نیزہ مارے ہے. جدو یہ سامنے ہوندا ہے تے نبی نو اپنی بیٹی زینب یاد آ گئی. وہ ایک دکھ ہے. آقا فرماندے نے اوے حبار کلمہ پڑھ لے، مسلمان ہو جا، صحابی بن جا، پر میری آنکھاں دے سامنے نہ آئی. جدو آئے گا مینوں میری بیٹی زینب دا ظلم یاد آ جائے گا. آقا فرماندے نے جا تینوں بھی معاف کر چھڑیا ہے. معاف تے نبی نے مدینے چی کر چھڑیا سی، لیکن کلمہ نے فتح مکہ تو بعد پڑھیا ہے. او میرے بھائیو نبی دا اخلاق، نبی دی سیرت ویکھو. ایتھوں آقا نکلے نے ایسرا حنین وال، تے حنین وال بھی نبی نو فتح ہوئی ہے. 6000 قیدی بنا لے نے. انہاں قیدیاں دے وچ نبی علیہ السلام نو مال غنیمت بھی بڑا ملیا ہے. تے نبی نے وہ سارا مال مکے دے انہاں نویں مسلماناں نو دتا ہے جڑے 2000 کلمہ پڑھ کے مسلمان ہوئے. تے صحیح بخاری جے امام بخاری نے باب بنیا غزوہ حنین دا. آپ پچنا صحابی نوجوان جڑے سن انصاری تے مہاجر آندے نے مرن نو اسی نال، بھکھاں کٹن نو اسی نال. نبی نے اج مال اپنے پچھلیاں نو دے چھڈیا ہے. ساڈیاں تلواراں نال تے خون بھی نہیں سکیا. پھر آسمان تو جبریل آئے. سونے جن پتوں پہ تکیہ تھا وہی پتے ہوا دینے لگے. سونے آج بڑے بڑے گلہ پہ کر دے جے. آقا نے صحابہ نو کٹھا کیتا حنین دے میدان چ. فرمایا تسی کنگال سو، میری وجہ تو اللہ نے تھانو غنی کیتا ہے. تسی گمراہ سو، میری وجہ تو اللہ نے تھانو ہدایت دیتی ہے. تسی آپس وچ دشمن سو، میری وجہ تو اللہ نے تھوڑے دلاں وچ پیار پایا ہے. تے ہن تسی مینوں آکھو جدوں تو مدینے آیا سا تینوں رہن واسطے تھاں کو نہیں سی دیندا، اسی تینوں مدینے چ رہن واسطے تھاں دتی. بڑی وڈی گل. آقا فرماندے نا بول دے نہیں.
تسی مینوں کہو سونیا بولن جوگا چھڈیا ہی نہیں جے تے آگے مرم پٹی کی ہے الا ترزون کیا تسی راضی نہیں مکے والے مالو منال لے جان تسی آمینہ دا لال لے جاؤ کیڑے ویلے منو شیخ القرآن یاد اللہ جتھے لیٹے نے انہاں دی قبر تے کروڑا رحمت اللہ آندے نے 100 وار اسی ہاں راضی تے کریے شکر ربانا ساڈی ونڈ محمد آئے سرور دعا جہانا اوے لوگ کرانو لے کر جاول دنیا دا مال خزانہ اسی کرانو لے کر جائیے حسن حسین دا نانا اوے لوگ کرانو لے کر جاول اٹھ بکریاں گائیں اسی کرانو لے کر جائیے حوض کوثر دا سائیں لوکاں دی دولت مکدی اوڑک نو مک جاوے ساڈی دولت پاک محمد جو اللہ نال ملاوے ہونے جڑے قیدی نے نا 6000 انہاں چ نبی دی رضائی بہن شیما بھی ایک رضائی ماں حلیمہ بھی ہاتھ کڑیاں انہاں لگیاں نے چاندیاں نے وے نبی دے سپاہیو تھوڑا جرنیل کتھے وے آندے نے اماں تو یہودہ نے تو ساڑے نبی نو کی کہنے چاندیاں نے کری ملاؤ تے صحیح جدو اکھاں چکھاں مل گیا سارے راز ہی کھل جا ان پہن دی ملاقات اپنے ویرنا جب 55 سال تو بعد ہونی رحمت للعالمین چ قاضی سلیمان سلمان منصور پوری لکھتے نے دور نبی دا خیمہ لگا سی صحابہ جدو لے کے گئے نا خیمے دے کول تے پہن شیما نے اپنے بازو تو ایسرا کرتا تاں کیتا ہے تے آندھی ویرا میں تینوں نکیا ہوندیاں لوریاں دین دی رہی ہوں اے تو دندی وڈی سی جدا نشان اجے بھی ہے وے اے تو دندی وڈی سی جدا نشان اجے بھی ہے وے تے نال کی آندھی ہے سن وے پیر پیران دیا پیرا تو بیٹھے وچ کچہری میں پردے سن دور ڈراڈی گل سن ایک میری اسی غریب کنگال نمانے تسی سردار اچیرے دکھاں درداں دیاں گلاں کرنیاں نے کچھ میں نال اتیرے تے پتہ کی آندھی ہے سن وے ویرا بدر منیرا تے عالم دیا سردارا میں وا تیری پین رضائی تے تو میں ویر پیارا تو ساڑے کر وچ پروش پائی تے گلا یاد کرائیاں میں شیما اے میری ماں حلیمہ اسی دوویں تیریاں دائیاں ماں میری سی دودھ پلاندی تے میں سا تینوں چاندی نال محبت تینوں چاندی تے سارا دن کھڑاندی آج تو بن گیا پیر جگاں دا پائی شان اچیرا ایسے حابہ تیرے پکڑ لے آندائی کنبا قبیلہ میرا آج ویرا میں کئیتی ہو کے آئیاں تیرے دوارے
ایک گل سن کے چھم چھم رو پے اللہ دے نبی پیارے اور بھیناں دے حق مارنے والو بیٹیاں نو جائیداداں چوں آگ کرنے والو نبی دی سیرت کی ہے موڈیاں اتو چادر لا کے پاک رسول الہی ہیٹھ وشائی شیما کارل تے ادبا نال بٹھائی صحابہ نے نفرت کی تھی اے غیر مذہب دی مائی حضرت پاک مزمل کیوں کر اس دے ہیٹھ وشائی نبی کیا نہ نفرت کریو اللہ ٹور لے آندی اے جے میری پین شیما جو رئی منو کھڈان دی حکم دیتا صحابہ تائیں رب دے رسول پیارے ادب و احترام و شیما دے پاروں چھڑ دیو کئی دی سارے جد حضرت نے کئی دیاں تائیں اپنا حکم سنایا پہن شیما دے کئی دیاں سن کے کلمہ بول سنایا شان مصطفیٰ رہبر و رہنما مولانا محمد یوسف قصروری صاحب اے جی بھائی انکا لالا یمامہ دا گورنل سمامہ لیا کے تھمے نہ باندھ دیتا صحابہ آقا فرماندے نے صحابہ اللہ رسول یمامہ دا گورنل آیا نبی علیہ السلام آئے سنا بھائی سمامہ کیا اندر بن کے پوچھ دیو کیا ذرا چھڑ کے پوچھو کیا اللہ نبی علیہ السلام فرماندے نے اے دی روٹی میں محمد دے گھر وچوں آئے گی اما عائشہ دے ہتھاں پکیاں روٹیاں 7 روٹیاں سویرے تے ماشاءاللہ موسٹ ویلکم 7 روٹیاں سویرے تے گڑوا دودھ دا 7 روٹیاں دوپہر تے شام 21 روٹیاں 3 گڑویاں دودھ اجے مشرک بدھا سی بول دے نہیں جے کھلا ہوندا تے بتالی کھاندا نبی علیہ السلام آئے سمامہ کی حال ہے آندہ سب تو بدترین چہرہ تیرا چہرہ بدترین بستی تیری بستی میں کہا سمامہ تو ویکھیا نہیں جے ویکھ لیندہ تے گل نہ کہندہ مال تو اجے میرا محبوب نہیں ڈٹھا جنوں ویکھیاں چن شرماوے جے او جاوے سیر کرنو سارا فلک سجایا جاوے جے او رکھے قدم زمین تے ترتی خوش ہو جاوے واہ واہ سونا حسن ماہیدہ جدی چال نہ چلی جاوے آقا پھر تیسرے دن آئے سمامہ کی حال ہے اندہ ان تقتل زادہ من ان تنیم لا منامن قتل کرے گا بدلہ لین والے پیچھے بڑے نے تے جے چھڑ دے گا تیرے احسان دا بدلہ ہی نہیں دے سکاں گا حضرت عمر نے تلوار میان چو کھچی ہے تلوار تے ہاتھ کم رہا ہے آقا فرماندے نے عمر اوے چپ کر جائے نو کچھ نہیں کہنا اینو سونے تمکیاں لانڈیا تو ہی آدھے کچھ نہیں کہنا تیسرے روز سرور بیندے آکول نے کیویں سمامہ تیرے کوڑے جے بولنے اتا تے ویکھ کیتیاں اکھی امبول نے اے شہر مدینہ جتھے رحمت غفار دی کہندہ سمامہ جیڑا شہر مدینہ ہے سنا جا نام میرا سڑ جاندہ سینہ ہے تیرے نام تھی منو ڈاڈا ایکینہ ہے شکل نہ باوے تیری کال جا ساڑ دی معاذ اللہ زد ایدی اتے ترس آیا سرکارانو چھڑ دیو اینو حکم دے دیتا یارانو
वड्डा चौधरी इहनूं छड्ड दिओ रस्सियां खोलियां ने मस्जिद नबवी चों दुड़की ला दी दुड़की समझदे हो दौड़ आंदे ने कदम अगे नूं जा रहा दिल पिछे नूं जा रहा अगे जाके खलोंदा आंदा बड़े बड़े जरनैल वेखे बड़े बड़े हुक्मरान वेखे पर एडे हौसले वाला अज तक कोई नहीं वेखे उथे खलो के दिल विच सोचा दुरामदा दुश्मन ते इंज नहीं कोई रहम कमामदा मैं करदा रहा सख्ती पर ओ नरमी वखामदा ए खुलक गवाही देंदा अहमद सचियार दी भाई इन्ना कलाला हुण जिन्नी तेजी च गया उदों दुगनी तेजी च वापस पलटे नबी अल इस्लाम मस्जिद नबवी दे कच्चे सेन चाका बैठा सामने गेट ते नजर मारी सुमामा खड़ा आका फरमाया सुमामा फिर आ गए हुण सुमामा को पूछो आंदा जी अपना बना के छड्ड के कहंदे हो फिर आ गए क्या असीरी है क्या रे हुण की लेना है हुण क्यों आया किवें आया कलमा पढ़ाओ मैनू कर लो मुरीद जी अल्लाह सच्चे दी मन्ना सच्ची तौहीद जी तुसी ओ सच्चे रसूल दिलों हो गई तईद जी कसम खुदा दी नहीं गुंजैश इनकार दी ये आया ना जदों कलमा पढ़िया मुसलमान हो गया आपने फरमाया लियाओ रोटी फिर 7 रोटियां आई रूटीन च जिवें अगे आउंदियां फिर इको ही खाधी शिरक दा इन्ना नुकसान जे शिरक निकलिया ते 3 रोटियां जदों मुशरक सी उदों 21 रोटियां बोलते नहीं अजे कबरां दे मजौर बैठे ने ना एक एक मजौर एक एक देग चौलां दी खांदे शिरक पाकिस्तान चो खत्म करो लैड़ पूरी हो जाएगी 18 रोटियां वधियां ने ना चौल भी दुध भी वधे हुण एक कलमा पढ़िया सहाबा कहणगे अल्लाह रसूल अगे 7 खांदा ही हुण एक फरमाया मुशरक 7 अंदरां दी खांदा मुआहिद एक ही खांदा मक्के गया मक्कियों इमामा इहदी कणक सप्लाई करदा सी मक्के च काफरां नूं इहने जाके कणक दी सप्लाई बंद कर दी मुशरकी ने मक्के च कैद पै गया उत्थे घर ही हुंदी कणक कित्थों होनी चौधरी इकट्ठे हो के ना मक्के दे हजरत अबू सुफियान की क्यादत च आए सुमामा कणक बंद कर छड़ी आ सुमामा दा नस जो इथों हुण कणक मिलेगी तो मुहम्मद दियां जुतियां च मिलेगी जाओ परमन मदीने चो लैके आओ अबू सुफियान बड़ा दना ते बड़ा अकलमंद आदमी सी है चौधरी सी मक्के दा लेकिन दना भी बड़ा सी ते इहने कदी जिंदगी च झूठ भी नहीं बोलिया इहदी वजह तो अल्लाह ने अबू सुफियान नूं ईमान दी दौलत नाल मालामाल कीता बहुत दना आदमी सी कहण लगा हुण मदीने ना जाया जी उन्हें थानू बड़ा मारना है उन्हें पता तो मक्यों किवें कढ़िया हुण इस तरह करो इत्थे बैठ के चिट्ठी लिखो चिट्ठी की लिखदे ने दाद के तेरे भुखे देंदे दुहाइयां ने सख्त तकलीफां बुढ़िया बाला ने पाइया ने तेरिया भैणा चाचियां फुफियां ते ताइयां ने रोवण तमाम भुख वल वल के मार दी जोक हबीब वाली सीने नू ठार दी मेरे नबी को चिट्ठी पहुंची पढ़ के सुनाई गई नबी दी रो रो के दाढ़ी तर हो गई आखिर अपने ते हसन ना वो बोलते नहीं दुख ते बंदे नूं हुंदा है मुखालफत जिन्नी मर्जी हो आका फरमांदे ने सुमामा हरम दे मुजावर पास काबे दे डेरे ने भावे ने काफर पर ए दाद के मेरे ने रब दे गुआंडी डाडे भुख ने ओलेरे ने चंगी ए आदत नहीं हूं बहुता गुस्सा नेक अबरार दी जोक हबीब वाली सीने नू ठार दी नबी दी चिट्ठी पहुंची कणकां खुल गईयां ऐ ही सिला रहमी है नबी अलैहिस्सलाम ने हुण सुमामा चिट्ठी चुमदा आंदा अज तो बाद 10-10 किलो कणक जाएगी मक्के च ऐ मेरे महबूब दा अखलाक है ऐ आप दी सीरत है कि अपने ने बुरा वर्ताव किया नबी ने चंगा किया वो मंदा बोले ने आका चंगा बोले ने उन्होंने कदा तलकी की है नबी ने सिला रहमी की है वो पैगंबर ना टुटे ने नबी ने फड़ फड़ के सीने ना लाए इस वास्ते थानू भी यही सीरत है यही किरदार तुसी भी अपनाओ थोड़ा अपना भाई थोड़े नाल टुटे उन्होंने फड़ के नाल जोड़ो भैन दूर होए उन्होंने करीब लियाओ वो थोड़े नाल मंदा बोले तुसी चंगा बोलो वो मंदा वरते तुसी चंगा वरतो ऐ ही है नबी दी सीरत ऐ ही पैगंबर दा अखलाक है व इन्नका लअला खुलुकिन अज़ीम।